خوشبو بھری فضا اے، سوہنا جو آ گیا اے۔ کی آکھیا؟ سوہنا جو آ گیا اے۔ تے جنہاں دا آیا اے، اوہ اس لفظ تے ہتھ چکن گے، میں کہنا جو آ گیا اے۔ خوشبو بھری فضا اے، سوہنا جو آ گیا اے۔ خوشبو۔ نہ، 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 اک منٹ، اک منٹ۔ بھائی جان، اک منٹ ذرا۔ ایڈے دوست کھڑے نیں، وچ درمیان وی کھڑے نیں۔ نبی دا آمد دا اعلان ہویا تے تہانوں پتہ لگے کہ میں کی پڑھ رہیا۔ جیہڑا سننا چاہندا ہتھ چک کے سبحان اللہ بولے تاکہ میں اندازہ لا لاں۔ اچھا، میں 2 منٹ خاموش ہونا۔ جس بندے نے گھر جانا اے، اوہ جا سکدا اے۔ تاکہ میں گناہگار نہ ہوواں تہاڈی وجہ توں، بھئی تسی جانا چاہندے سی تے میں بٹھائی رکھیا۔ ہاں، جنہاں جانا، 2 منٹ تہاڈے کول نیں، اوہ جا سکدا اے، تاکہ نبی دی نعت وچ خلل نہ آئے۔ ہن میں تہانوں قسم دیاں، میں تہانوں حسین دی قسم تے فلانے دی قسم نہیں، میں نہیں دینی قسم۔ جنہاں جانا جا سکدے او۔ خوشبو بھری فضا اے۔ ہتھ چک کے کہنا اے، سوہنا جو آ گیا اے، سوہنا جو آ گیا اے، ہونٹاں تے مرحبا اے، ہونٹاں تے مرحبا اے، سوہنا جو آ گیا اے۔ میں جانا اے علی تک، ایہہ میری منزل اے۔ تے جیہڑا میرے نال علی تک جانا چاہندا، اوہ تھوڑی دیر انتظار کرے۔ میرے بھائی نے دسیا کہ عورت دا کی مقام اے۔ آ تینوں شعر سناواں میلاد دا کہ نبی پاک توں پہلے لوگ اپنی بیٹیاں نوں زندہ ہی درگور کر دیندے، لیکن حضور آئے تے کی ہویا؟ ہنجواں تے ہوکیاں دے سیلاب ٹل گئے نیں۔ دختر کشی دے سارے عذاب ٹل گئے نیں، عذاب ٹل گئے نیں۔ دھیاں دے سر ردا اے، سوہنا جو آ گیا اے۔ دھیاں دے سر ردا اے، سوہنا جو آ گیا اے۔ ایہہ میں پڑھ لیا۔